بھائی دا حکم ہے دو اشعار انشاءاللہ عزیز کلام دے پیش کر کے علامہ صاحب ماشاءاللہ تشریف گھنا درود پاک نظرانہ پیش کر نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول کو لو قیمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی سب کچھ نثار کیتا چھڈی بھی سوئی بھی نہ سب کچھ نثار کیتا چھڈی بھی سوئی نہ اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی نہیں جاندا زمان تینو میں وکھاواں دشمن صدیق دے تینو میں وکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی قدرت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت